حضور نے فرمایا قیامت تک میری امت دے علماء میرے دین دا جھنڈا این کر کے رکھن گے. اے دہلی دے وچ بہ کے بھی دین دا جھنڈا بلند رکھ دین تے جدوں کالے پانی چلے جان علامہ فضل حق خیر آبادی تے مونج دا لباس پا کے تے مٹی دے ٹوکرے سر تے چاہ کے پھر بھی کہندے سن فدیت محمدن خیر البرایا. اے حدیث پڑھاندے بھی مولانا سید کفایت علی کافی دین دا پیرا دتا. جدو استری جسم تے پھر گئی پھر اینج کر کے پیرا دیتا. فرمایا تسی کی سمجھتے ہو میں ڈر گیا؟ سب فنا ہو جائیں گے کافی لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر. ہمیں کوئی مت دین سکھائے. مولا علی نے گل کے کی تھی اے میں نہیں کی تھی. او صحابہ، او مولا کائنات، او آل بیت، او تابعین اور تبع تابعین، پاکان امت تانوں مڑ کے سکھ لبیا. رنجیت سنگھ دے تھلے لکھ دیو شیر پنجاب ڈب کے نہیں مرے. تسی 1400 سال اسلام دی تاریخ مسک کرن لگے ہو. حضور برے صغیر شیر آیا ہی کوئی نہیں اور سکھ آیا کرانا. وہ دے تھلے تسی لکھیا شیر پنجاب. اور جے سکھ شیر پنجاب ہے پھر داتا علی حجویری کون ہے؟ شرمیں ماری اسی اندر بڑے تساں کی سمجھا؟ اسی چپ تاں اینج نہیں ہونا جنہاں نو سکھ جنہاں دا شیر پنجاب ہے سکھ سمیت امرتسر چلے جان. ایتھے تے بھاٹی چوک 1000 سال بابا ساڑا بیٹھیا. خاک پنجاب از دمیو زندہ گشت. دسو جی یہ خاک پنجاب کدے دم قدم نال زندہ ہے؟ او اقبال تم ہی بول ہوئے اور تم ہی بول شیرہ. بادشاہی مسجد نہ لیٹے آ جا تو جواب دے. اور تیرے سامنے سکھ دا مجسمہ اگلے اللہ دیتا کہندے نے شیر پنجاب ہے. تو کی کہندا خاک پنجاب از دمیو زندہ گشت اور صبح ماز مہریو تا بندہ گشت. اپنے آپ نو بدلو. اسی بالکل ہر قسم دی قربانی دین واسطے تیار ہیں. شالا بوز دلاں کدی نیند نہ آوے.